تے پھر اے غیر اللہ نو پکارنا شروع کر دیندے سی۔ رب دا قرآن کہہ رہے ہیں مشرکین مکہ دا رویہ بیان کر رہے ہیں فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ، اللہ فرماندے نے جدوں اے مشرکین مکہ سفر دے اندر نکلے نام سمندری سفر کر دے تے انہاں نو پتہ لگدا کہ سمندر دیاں لہراں بہت اچھل رہیاں نے، انہاں نو اپنی موت دس دی نام تے پھر رب کریم نو یاد کر دے، اللہ رب العالمین دی عبادت کر دے، اللہ رب العالمین نو پکار دے تے جدوں رب کریم انہاں نو اس مصیبت تو اس تکلیف تو اس سمندر دیاں لہراں تو نجات دے دیندا نام فلما نجاہم الی البر اذا ہم یشرکون۔ اللہ فرماندے نے جدوں اللہ نجات دے دیندا نام اس سمندر دیاں لہراں چوں باہر خشکی تے آ جاندے نام زمین تے آ جاندے نام تے پھر لات منات عزا نو پکارنا شروع کر دیندے، پھر لات نو اپنا خدا بنا لیندے، سمندر دے اندر مصیبت دے اندر پھنسے نام تے رب یاد آیا، لیکن جدوں مصیبت دور ہو گئی خوشحالی دا ویلا آ گیا نام اللہ فرماندے نے پھر شرک کر دے لات منات عزا نو پکار دے، انہاں دا اے رویہ سی۔ لیکن اج دے مشرکین اس دور دے مشرکین ایڈے بدترین مشرک نے اللہ دا قرآن دس رہا نام اے نام خوشحالی دے اندر نہ مصیبت دے اندر نہ تکلیف دے اندر پکار دینے اللہ نو، بلکہ انہاں نو اللہ تو علاوہ ہی درد دستے نے، انہاں نو بابے فرید دا درد دستا ہے، انہاں نو بابے بلے شاہ دا درد دستا ہے، انہاں نو جناب بڑے بڑے اولیاء دے درد دستے نے، او اولیاء جن دے بارے رب دا قرآن بیان کر رہے ہیں او لوگوں جنہاں نو تسی پکار دے جے او توڑے ورگے بندے ہی نے، او توڑی پکار نو سونی نہیں سکدے، لیکن اج دے مشرکین او پکار رہنے مصیبت ہووے تنگی ہووے خوشحالی ہووے اللہ تو علاوہ غیراں نو پکاریا جا رہا ہے، اور مشرکین سمجھدے نے اسیں بڑے سمجھدار ہم، اسیں بڑے عقل مند ہم، اسیں بڑے فلاسفر ہم، حالانکہ رب دا قرآن انہاں نو رستے تو بھٹکیا ہویا کہہ رہے ہیں وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ، اللہ فرماندے نے جڑا اللہ تو علاوہ کسے اور نو پکار دینا اور رستے تو بھٹکیا ہویا شخص سے گمراہ شخص سے او بلا دے آپ نو سمجھدار سمجھے، بلا اپنے آپ نو امانت دار سمجھے، بلا اپنے آپ نو سیدھے رستے تے سمجھے، لیکن اگر وہ رب دے قرآن نو مند ہے پھر انہوں مننا پینا ہے کہ وہ رستے تو گمراہ ہو چکے ہیں۔ اے ہے شرک دی پہلی قسم، دعا اور پکار دے اندر اللہ رب العالمین تو علاوہ غیر اللہ نو پکارنا شرک دی پہلی قسم ہے، اور شرک دی دوسری قسم نیت و ارادے دا شرک، نیت تے ارادہ اللہ رب العالمین دی عبادت نہیں ہوندا، بلکہ جدوں یہ کوئی عبادت کر دے نے انہاں دا مقصد یہ ہوندا ہے کہ لوگ دیکھن لوگ کہن بڑیاں عبادت گزار بندہ ہے، بڑیاں عبادتاں کرن والا ہے، بڑیاں نمازاں پڑھن والا ہے، روزے رکھن والا ہے، گرمی دے اندر روزے بھی رکھدا ہے کام بھی کردا ہے۔ اللہ دے قرآن نے ایسے بندے دے بارے اس طرح بیان فرمایا نا من کان یرید الحیات الدنیا وزینتہا نوفی الیہم اعمالہم فیہا وہم فیہا لا یبخسون۔ اللہ فرماندے نے جڑے بندے دا چاہت تے ارادہ جڑا او دنیا بن گیا، دنیا دی زیب و زینت بن گیا، اسیں دنیا تے انہوں دے دیواں گے، پوری پوری دیاں گے، کمی نہیں کران گے، لیکن یہ گل سن لو اس بندے دا ٹھکانہ جڑا رب کریم کہہ رہے اسی جہنم بنا چھڑے وَحَبِطَ مَا صَنَعُوا فِيهَا وَبَاطِلٌ مَا كَانُوا يَعْمَلُونَ۔
اللہ فرماندے نے جڑیاں انہاں دنیا تے نیکیاں کیتیاں نام، جڑیاں انہاں نے نمازاں پڑھیاں نام، جڑیاں انہاں نے تہجداں پڑھیاں نام، وہ ساریاں بیکار ہو جان گیاں، وہ ساریاں تباہ و برباد ہو جان گیاں۔ کیونکہ شرک کر کے آیا ہے، اس نے دوسریاں نو دکھان واسطے اللہ رب العالمین دی عبادت کیتی ہے۔ اے ہے شرک دی دوسری قسم۔ آنا میرے برادر اس شرک تو بچ جا، لوگاں نو دکھان واسطے عبادت نہیں ہونی چاہیے، عبادت ہونی چاہیے تے اس رب کریم واسطے عبادت ہونی چاہیے۔ عبادت دی حقدار اگر کوئی ذات ہے تے وہ رب العالمین ذات ہے جن نے انسان دا جوڑ بنایا ہے۔ اگر انسان ساری زندگی بھی اپنے رب دے اگے سجدے پیا رہے پھر بھی اپنے رب دیاں نعمتاں دا شکر ادا نہیں کر سکدا، لیکن اللہ رب العالمین نے تھوڑا جا وقت ساڈے کول منگیا ہے، 5 وقت مسجد دے اندر آنے اور باقی اپنی زندگی دا گسر بسر کرو۔ اللہ رب العالمین 5 وقت چاہ رہے ہیں کہ انہاں 5 وقتاں دے اندر آنا ہے۔ آپ گل کر رہے ہیں اگر ساری زندگی بھی رب کریم دے سامنے سجدے کیتے جان تے پھر بھی رب العالمین دیاں نعمتاں دا حق ادا نہیں ہو سکدا، لیکن رب کریم نے 5 وقت خاص کر کے انسان نو اپنے در دے اندر بلایا ہے، اور 5 وقتاں تو علاوہ اللہ رب العالمین کہندے نے تو اپنی زندگی گزر بسر کر، جس طرح تیری زندگی چلتی ہے چلا، اور او زندگی چلان دے اندر بھی اللہ رب العالمین دے احکامات نو مننا ہے۔ کوئی بھی کام کرنا ہے تے اللہ رب العالمین دے احکامات نو دیکھ کے کام کرنا ہے، اللہ رب العالمین دے احکامات نو سمجھ کے غور و فکر کر کے پھر کوئی کام کرنا ہے۔ اے ہے شرک دی دوسری قسم، اندے تو بچنا ہے، کسے واسطے عبادت نہیں کرنی، عبادت کرنی ہے تے رب العالمین واسطے کرنی۔ تیسری قسم ہے شرک دی اطاعت دے اندر شرک۔ اطاعت دے اندر شرک کس طرح کہ ایک بندہ اپنا آئیڈیل تے نمونہ کسے عالم دین نو بلا لوے، پھر وہ عالم دین اگر غلط گل کردا ہے، رب العالمین دی نافرمانی دی گل کردا ہے، اے پھر بھی اس عالم دین دی گل مننے، اللہ رب رحمان دی گل نہ مننے۔ رب کریم دا قرآن سورہ توبہ دے اندر اللہ رب العالمین نے عیسائیاں دا تذکرہ کیتا ہے کہ اللہ رب العالمین دے قرآن نے میں بیان فرمایا اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ۔ اللہ فرماندے نے ان عیسائیاں نے اپنے عالمانوں اپنے دانشورانوں رب بنا لیا سی، والمسیح ابن مریم، اور مسیح بن مریم نو مریم دے بیٹے عیسیٰ نو ان رب بنا لیا سی۔ اللہ فرماندے نے انہاں دا ایک کم چنگا نہیں دا، اللہ تو علاوہ اپنے عالماں نو اپنا رب بنا لین، اپنے دانشوراں نو اپنا رب بنا لین، نبیاں نو اپنا رب بنا لین۔ ہاں نبیاں دی اطاعت ہونی چاہیے، عالم دین دی اطاعت ہونی چاہیے، دانشور دی گل مننی چاہیے، لیکن اللہ فرماندے نے او گل مننی ہے جڑی اللہ رب العالمین دی اطاعت دے اندر عالم دین کہے، جڑی اللہ رب العالمین دی اطاعت دے اندر نبی کہے۔ اگر نبی بھی گل کریں، اگر اولیاء بھی گل کرن، اگر عالم دین بھی گل کرن، اور او گل اللہ رب العالمین دی نافرمانی دے اندر ہووے، اللہ پاک فرماندے نے پھر انہاں دی گل نہیں مننی۔ اگر تسی انہاں دی گل پھر بھی منو گے، پھر بھی تسی اپنے رب دے نال شرک کر رہے ہو۔ تانوں پتہ چل گیا فلاں عالم دین گل غلط کر رہے ہیں، ان دی گل نو چھڑ دینا ہے، قرآن و سنت نو پکڑنا ہے، قرآن و سنت نو اپنا منہج بنانا ہے۔ قرآن و سنت سیدھا رستہ ہے، کوئی بھی عالم دین سیدھا رستہ نہیں، وہی عالم دین سیدھا ہے جڑا قرآن و سنت دے اتے چلدا ہے۔ کئی بندے نے انہاں دے سامنے کوئی گل بیان کیتی جائے نا تو وہ کہندے نے جی فلانا عالم دین اس طرح کردا سی، وہ ڈاکٹر اسرار صاحب اس طرح کردے سن، وہ جناب مولانا طارق جمیل صاحب اس طرح کردے نے۔ میرے برادر مولانا طارق جمیل صاحب ہون اپنی جگہ تے عزت والے نے، ڈاکٹر اسرار صاحب ہون اپنی جگہ تے مقام شان والے نے، لیکن اگر اے وڈے وڈے علماء بھی رب کریم دی نافرمانی دے اندر گل کرن پھر انہاں دی گل نہیں مننی۔ اگر پھر بھی تسی انہاں دی گل من دے ہو پھر تساں شریک ٹھہرا رہے ہو اپنے رب نال۔ اور شرک دی مذمت میں کل تساں احباب دے سامنے اچھی طرح بیان کر چکیا ہوں۔
آؤ نہ ذرا چوتھی قسم شرک دی چوتھی قسم جڑی ہے نا محبت دے اندر شرک. اللہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ. اللہ پاک فرماندے نے لوگاں نے اللہ تو علاوہ اور لوگاں نو بھی شریک بنا لیا. اللہ رب العالمین کہندے نے اللہ دا در چھڈ کے اور بھی شریک ٹھہرا لینے اور انہاں شریکاں نال اللہ فرماندے نے ایویں ہی محبت کردے نے جویں اللہ نال محبت کردے نے. جنی اللہ نال محبت ہونی چاہیے سی اونی محبت انہاں دی شریکاں نال بن چکی ہے. اج دے مشرکین دا حال دیکھ لو نا. اج دے مشرکین کی کر رہے نے لوگاں نو اللہ بنا کر کے بابے فرید نو رب بنا کر کے بابے بلے شاہ نو رب بنا کر کے جناب سارے اولیاء کرام نو رب بنا کر کے انہاں دے نال محبت بھی اللہ جنی کردے نے. انہاں دا ڈر بھی انہاں دے ذہناں دے اندر بیٹھ چکا ہے. اج جدوں جناب میلہ لگدا ہے نا دربار دے اوتے اودوں دودھ جاندا ہے. میں گل مکدی مکا دیاں اس دودھ دے اندر پانی بھی نہیں پاندے. انہاں دیاں انیاں متاں وج چکیاں نے او دودھ خالص جاندا ہے. تے جدوں اے لوگاں نو دودھ دیندے نے اودوں اللہ رب العالمین دی گل منن والی سی کہ ملاوٹ نہیں کرنی لیکن ادو رب دا ڈر نہیں آندا. دودھ دے اندر پانی پائی جاندے نے. رب دے قرآن نے ایک اور جگہ تے نقشہ کھچیا نا انہاں مشرکین دا حال بیان فرمایا. اللہ فرماندے نے اے مشرکین جڑے سی نا اے تین حصے بنا دے سی اپنی روزی روٹی دے اپنی زراعت دے تین حصے کر دے سی. ایک حصہ انہاں واسطے ہوندا سی اور ایک انہاں دے مشرکین نے جڑے رب بنائے ہوندے سی انہاں واسطے ہوندا سی اور تیسرا حصہ اللہ پاک فرماندے نے اللہ واسطے ہوندا سی. لیکن اے کردے کی سی فما کان لشرکائہم فلا یصل الی اللہ. اپنے شریکاں دا حصہ پورا پورا رکھ دے. اگر اللہ دا حصہ کٹ جاندا اللہ دے حصے دے نال ملان دے بھی نہیں سی. او کٹ دا کٹ ہی ٹھیک ہے انہاں دے شریکاں دا پورا ہونا چاہیے. وما کان للہ فہو یصل الی شرکائہم. اللہ فرماندے نے اگر انہاں دے شریکاں دا حصہ کٹ جاندا تے اللہ رب العالمین دے حصے چوں حصہ لے کر کے اپنے شریکاں نو دے دیندے تے اپنے شریکاں دا حصہ پورا کر لیندے. ایویں دیاں بہت زیادہ مثالاں معاشرے دے اندر بیان کیتیاں جا سکدیاں نے کہ دودھ لے کے جاندے نے بابے دے دربار تے خالص دودھ جاندا ہے ملاوٹ نہیں ہوندی. لیکن رب کریم دی گل منن دی واری آندی ہے تے ملاوٹ رج کے ہو رہی ہے. اللہ رب العالمین دی محبت جنی محبت اللہ تو علاوہ دوسریاں نو دے رہے نے. اللہ نے اعلان فرما دیتا ہے نا جدوں کل قیامت والے دن آن گے نا دنیا اتے مولتا مل گئیاں سی دنیا اتے ٹائم دے دیتا سی دنیا تے علماء نے سمجھا دیتا سی دنیا تے قرآن آ گیا سی دنیا تے محمد صلی اللہ علیہ وسلم پیج دیتے سی سیدھا رستہ دکھا دیتا سی. لیکن انہیں پھر بھی ساڈی گل نہیں مننی. انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار. جڑا رب کریم دی ذات دے نال شریک ٹھہراندا ہے نا اللہ رب العالمین دی عبادت دے اندر اوراں نو شریک ٹھہراندا ہے اوراں نو اللہ رب العالمین دی عبادت دے اندر ملاندا ہے. اللہ فرماندے نے جنت حرام کر دتی ہے تے دوزخ دا ٹھکانہ بنا چھڑیا ہے. مشرک دا ٹھکانہ اللہ رب العالمین نے دوزخ بنایا ہے. اے چار قسمہ شرک دیاں نے انہاں تو بچنا ہے انہاں تو اجتناب کرنا ہے.